آدھے محبوبہ تائیں جی ہاں سونا رب میں کو دکھایا کہیں اے جھا سونا کہیں اماں دے پیٹی چوہا جایا کہیں خلقت مبرم من کل عیب محبوبہ تو جو پیدا تھیں بے عیب بنتے آئیں مسلمانوں اے حضرت حسان کھڑا دے محبوبہ تیرے وچ کوئی عیب کہیں اپنا عقیدہ ہے یا کہنا صحیح یارو جے اگر ای ہو لفظ غلط ہوئے ہاں حضور سی فرماویں حسان ایک کیا کھڑا دی بے عیب تا صرف میرے رب دی ذات ہے تو میں کو آدھا کھڑی فرمائے نے کیوں روکن ہاں حضور سی جان دے ہن او بناوانے چ بے عیب مٹھا محمد بانتے آوانے چ بے عیب حضرت حسان کے محبوبہ تائیں وچ کوئی عیب کہیں میں کو جرا حکم تھے ٹائم نہ میں انشاءاللہ گھڑی پئی بیٹھا ٹائم ہی دے دا بیٹھا اپنے ٹائم تے گال مکارے ساں تو سبحان اللہ کھوال انشاءاللہ لنگر دا وسیع انتظام ہے حضور علیہ السلام دے عاشقو کہ جڑا آکھے جو صحیح نعوذ باللہ ان نبی صحیح ویگ ہے کم دا سن دے تے ایک کر کنو نہیں سن دا ایک نیرے کنو دے دے تے پرے کنو نہیں دے دا ایمان نہ لکھان جڑا نیرے کنو سنے پرے کنو نہ سنے آدھر میاں ان دے کنے وچ کمزوری ہے تے کنے دا بوڑا ہومن آئے بے جڑا نیرے کنو دیکھے تے پرے کنو نہ دیکھے آدھر ان دے اکھی وچ کمزوری ہے اے بھی آئے بے لیکن حضرت حسان آدھے محبوبہ ہر عیب تے محمد کنو کہیں خدا دی قسم سن دے محبوب یا کہیں سن دا بھائی اللہ دی قسم آج بھی دل وچ تخت مٹھے محمد دالا مرتے دے ذمے جہان کو دکھ نہ سنا میرے مدنی کو دکھ سنا منتے دے ذمے تیرے دکھیں کو ونیا من میرے عربی دے ذمے حضرت صوفی